Ajá. ویڈیو بنا دے پے ہاں چھکا مارنے تے ویڈیو کاٹ دے سو او تو یار ایتھے صحیح بن دی او تو سورج لگدا ہے او دے یار نو سی آ جا پھر لگے کولے او تے آ جا نہیں نہیں لگے اج بال ہے فور رن کے لیے باؤنڈ گیندری دے اندر سوا میں کھلوا ہاں باہر نہیں دیتا چھوڑ دیں گے نہیں اڑتا